کر چڑھائیاں۔ او نہ چک عبداللہ دلاں دلاں میں پکھیاں کھوہ بھٹیاں دے تے لائیاں۔ کئی پکھی رسی دے گئے لگ دھیانے، کئی امیناں وا وگائیاں۔ زینی چنداں لئیاں چا دروکڑا، پانی بھرن کھوہ بھٹیاں دے تے آئیاں۔ کھڑکن جھانجھراں رل کے جوڑا تے وا دتیاں روپ للائیاں۔ چہرہ زینی دا صاف گلاب نباب، جیویں کیلے سروں کڈھیاں وا گڑھائیاں۔ جھگیانیاں اولوں دے اتے انج بہہ گئیاں ظفری بھیڑیا، جیویں ویلے ڈیگر دے 26 پوندیاں لے مرگائیاں۔ جھگیانی گاگر وانجے نال پریت دے، اودوں ہتھاں دیاں دے صفائیاں۔ بھٹی سوہنے ڈٹھا نظر اٹھا کے، جیویں زمیں تے چن روشنائیاں۔ چندا آکھے زینیے جٹ عشق تیرے دا پھٹیا، تے جیہڑا گلاں پیا کردا وانگ شدائیاں۔ چندا آکھے سن نی زینیے، ایس ولایت دے لوک دیوانے، تے جیہڑے انجے عزتاں باندھے تک پرائیاں۔ جھگیانیاں گاگری چا کے ہٹ کے وچ پکھیاں دے آئیاں۔ بھٹی دے دل نوں گھابرا پھڑکے وانگ کبوتراں تے، جیویں بکرا وچ بازار دے لاڈھا قصائیاں۔ آکھی حال ہوئے انہاں پکھیاں دے وچ لک گئی تصویر نورانی تے، میرے گل گھٹ گئی عشقے دیاں پھائیاں۔ بھٹی سوہنا گھر کوئی نہیں گیا، اودوں سنبھال چا کیتی بھٹی سوہنے دیاں سائیاں۔ محمد یار بھرا پکھیاں دے وچوں رلا کے لئی جاندا، اوس بانہہ توں پھڑ کے گلاں ڈھیر سمجھائیاں۔ آکھے اے بھائیا، عقیدے دیاں پکھیاں کوئی نہ ہوندیاں، اگے سیری دی خاطر فریاد پہاڑاں دے وچ دودھ دیاں نہراں ڈھیر چلائیاں۔ آکھے بھائیا، عقیدے دیاں پکھیاں کوئی نہ ہوندیاں، اگے ہیر دی خاطر میاں رانجھے کان پھڑایا، نالے مار چوچک دیاں سٹاکاں چھیڑ چرائیاں۔ آکھے بھائیا، انہاں متی دی لوڑ نہ کائی، میرے من دے اتوں لتھیاں چک عبداللہ دیاں لمبرداریاں، نالے بھلیاں توتاں دیاں ٹھڈیاں سرحد ہوائیاں۔ زینوں دے ہتھاں دا ٹکڑا کھاونا، کدی بت دے نال روح نہ جاوے گھت جدائیاں۔ تانے تنے ہوئے نی، اینے مروا چھڈنے جیہڑے بیلی بنے ہوئے نی۔